اللہ نے اپنے نبی نو نشانیاں دکھائیاں نے. میرے نبی علیہ السلام فرماندے نے اس تو بعد دے اندر میں جہنم رب نے مینوں دکھایا ہے. پھر جہنم دے اندر میں کی دیکھیا ہے؟ توجہ کرنا، توبہ میری توبہ، اللہ میری توبہ. اللہ دے پاک پیغمبر فرماندے نے جہنم دے اندر میرا ایسے لوگاں تو گزر ہویا ہے جنہاں دے ناخن تانبے دے نے اور وہ اپنے منہ اندر لے کے تے سینیاں نو نوچ دے پینے، اپنے ناخنواں دے نال اپنے سینے جناب پٹ دے پینے، اپنے سینیاں نو نوچ رہنے، اپنے منہاں نو نوچ رہنے اپنے ناخن دے نال. میں پوچھیا جبریل اے کیڑے لوگ نے؟ فرمایا غیبتاں کردے ہوندے سن، اپنے بھرا دا جناب گوشت کھاندے ہوندے سن، اپنے بھرا نو غیبتاں کر کے لڑاندے ہوندے سن، اپنے بھرا دیاں چگلیاں کریا کردے سن، اپنے بھرا دا گوشت کھاندے سن، اپنے بھرا دا گوشت کھاندے سن. تے اللہ پاک نے اج انہاں غیبت کرن والیاں نو اللہ پاک نے اج چگلیاں تے غیبتاں کسے بھرا دی غیب دے اندر برائی نو جناب بیان کرن والیاں نو اللہ نے سزا دتی ہے کہ اپنے نواں دے نال اپنے منہاں نو کوندے پینے، اپنے نواں دے نال اپنے سینیاں نو کوندے پینے. اور بعض روایت دے اندر ہوندا ہے بندے اپنا وڈ وڈ کے ماس کھاندے ہون گے اپنے منہاں دے نال، اپنے ہونٹاں دے نال، اپنے دنداں دے نال، کدی اپنی جناب پیراں نو کھان گے، کدی اپنے جناب ہتھاں تے دند مارن گے. میرے نبی علیہ السلام فرماندے نے اے میں چگلیاں کرن والے ویکھے نے. او باز آ جائیے مسلمانوں، اللہ دی قسم جے چگلیاں کرن والے دی سزا میرا محمد معراج تے ویکھ کے آیا ہے. بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. اللہ نے اپنے نبی نو معراج تے آیات نشانیاں دکھائیاں. آؤ میں آخری گلاں کراں تے گل مکا دئیے. میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ جنہ تعلق معراج دے نال او میں تقریباً واقعات خلاصے دے طور تے بیان کر دیتے نے. میرے پیغمبر فرماندے نے پھر میں جنت دی سیر کردیاں جنت دے اندر ایک محل ویکھے آئے. میرے نبی فرماندے نے اس محل دے اندر ایک حور وضو پئی کر دی ہے. اللہ دے نبی فرماندے نے میں محل دے اندر داخل ہون لگا واں تے میں جدوں حور نو دیکھیا بڑی خوبصورت حور ہے تے وضو پئی کر دی ہے. میرے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جبریل نو پوچھیا جبریل کیدا محل ہے تے میرے نبی فرماندے نے میں پوچھ دیا انہوں نال پوچھ بھی لیا پورا تعارف. جبریل کہندا سونیا محبوبا اے حور بھی تواڈے عمر دی ہے، اے محل بھی تواڈے عمر دا ہے. میرے نبی فرماندے نے جدوں عمر دا نام میں سنیا ہے تے میں پچھلی قدم پیچھے آ گیا ماں تے میرے نبی نے جدوں آ کے زمین تے عمر نو دسیا سونیا میں تیرا جنت دے اندر محل ویکھ کے آیا. نبی پاک فرماندے نے میں جبریل نو پوچھیا تے عمر نے انج تیرا نام لیا تے حور اندر وضو پئی کر دی سی تے میرے نبی فرماندے نے جدوں میں تیرا عمر نام سنیا تے میں پیچھے آ گیا ہاں تے عمر مینوں اودوں تیری غیرت یاد آ گئی سی، تیری غیرت تیرا حیا یاد آ گیا سی. حضرت عمر رون لگ پے تے عرض کردے نے سونیا پتہ مینوں اے دسو میں تواڈے تے غیرت کرتی سی، میں حیا تواڈے تے کرنا سی. سونیا اندر گیا سو تے اپنے عمر دا محل تے کم ویکھ کے آندے. فرمایا عمر میں تیرا محل تے ویکھ کے آیا ماں. اللہ دے نبی حضرت انس روایت کردے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج تے گئے نے تے اللہ دے نبی فرماندے نے پھر جہنم دے کولوں جدوں گزر ہویا ہے تے بعض بندے ایسے نے انہاں دے منہاں نو اگ دیاں کینچیاں دے نال کٹیا جا رہا ہے، اگ دیاں لگاماں انہاں نو پا دتیاں گئیاں نے. او لوگ اگ دیاں کینچیاں دے نال آپ ہی اپنا منہ وڈ دے پے نے، کوئی ہور نہیں وڈ رہا. اگ دیاں لگاماں تے اگ دیاں جناب کینچیاں اپنے منہاں نو آپ ہی چیر
پھاڑ کردے پینے اللہ دے نبی فرماندے نے لوہے دی کینچی ادھروں پاندے نے تے آ چگاڑ چار جناب منہ تے کندھے تک چلی جاندی ہے پھر اے صحیح ہوندا ہے جناب پاسا پھر کھبے پاسے کینچی پاندے نے پھر دوسرا جناب ادھروں ذبح ہو جاندے نے تے اے صحیح ہو جاندا ہے آ ذبح کردے نے اپنا تے آپ پاسا صحیح ہو جاندا ہے فرمایا انہاں دی کہ پر رہندی دنیا تک انہاں نے دنیا دے اندر ایسیاں غیبتاں تے چگلیاں کیتیاں نے اللہ نے سزاواں اے دتیاں نے انہاں دے اندر بد عمل مولوی بھی موجود نے مولوی بھی موجود نے اے علماء اکرام دی بھی جماعت دے اندر موجود ہے جڑی لوکاں نو دین دی دعوت دیندی سی ایسے بندے موجود نے انہاں دے اندر جڑے لوکاں نو تے کہندے سن چنگے کام کرو لیکن آپ نہیں سی کردے لوکاں نو کہندے سن نماز پڑھو آپ نماز نہیں سی پڑھدے لوکاں نو کہندے سن غیبتاں چھڑ دیو آپ غیبتاں نہیں سن چھڑ دے لوکاں نو کہندے سن چگلیاں نہ کریا کرو آپ چگلیاں ود چڑھ کے کردے سن آقا فرماندے نے اللہ پاک نے انہاں نو سزا دے دتی ہے کہ رہندی زندگی دے اندر جہنم دے اندر اپنے آپ نو وڈ دے رہن گے اپنے آپ نو ٹک دے رہن گے اپنے آپ نو چیر دے رہن گے اللہ کو دعا کرو اللہ پاک سانو سارے انو ان عذابات تو محفوظ فرمائے اللہ قرآن و سنت دی سمجھ عطا فرمائے اے واقعات نہیں ختم ہو سکتا جنہ مرضی لمبا تے طویل کر لو اللہ بیمارانو صحت عطا فرمائے اور بیمارانو اللہ شفائے دائمہ عاجلہ نصیب فرمائے اور تمام اللہ جتنے بھی بیمار نے اللہ تمام نو شفا عطا فرمائے اور دعا کر دیو اللہ پاک ساڑھے ملک پاکستان نو کو چنگا حکمران نصیب فرمائے ہون تے بن دیئے نا آمین ویکھو نا اب ویکھو پاکستان دا آج الیکشن رات ہویا ہے تو اسی دعائیں نہیں تے کر سکنے ہیں یا اللہ پاکستانوں کو نبی رسول اللہ رسول دی محبت اڑا حکمران نصیب فرما ہلے قسمت پوری نکلنی ہے لاہوریو تکبیر مسجد آڑے ساتھیو قسمت پوری ہلے نکلنی ہے تے اللہ کو تو اے نہیں کہندے اسی نواز شریف آ جائے عمران خان آ جائے فلاں آ جائے فلاں اسی انہاں تے کہنا یا اللہ پاکستان او حکمران دے جڑا پاکستان دی مہنگائی بھی تھوڑی کرے اللہ رسول دا نام ہی اگے بلند کرے میں تے اکثر اس جگہ تے کہندا پیاں بیٹھ جو بزرگوں بیٹھ جو میں تے اکثر اس جگہ تے کہہ رہا ہاں میں سیالکوٹ گیا تقریر کرنا جی صاحب اگلے دن میں ایسے گل کرنا مناسب سمجھنا اللہ جاندا ہے دکھ نال دماغ بھر گیا کہ ہر جگہ تے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی والے پوسٹر زمین تے ڈگے پے نے اللہ دی قسم اٹھا کے کہنا اینا دکھ تے نہ رونا آیا وے آ ساڈے پاکستان دے مسلمان تے حکمران کہ ایم این اے دی سیٹ تے کھلوتا ہے کوئی ایم پی اے دی سیٹ تے کھلوتا ہے تے اپنے نام نال محمد صلی اللہ علیہ وسلم لکھے ہے کہ او پوسٹر زمین تے اتے تھلے ڈگے پے پیراں تھلے دسو بندہ ہن کتھوں کتھوں چکے تے کنوں کنوں چکے دعا کرو اللہ پاک ایندے تے بھی غور و فکر کرن دی توفیق عطا فرمائے اللہ دا عذاب دیکھو نا نبی پاک نے فرمایا جتھے اللہ دا نام لکھیا ہوئے نا تے بندہ انہوں چک کے تے انہوں خوشبو لا کے اتے رکھ دے تے اللہ پاک انہوں بھی بلند کر دے سبحان اللہ تے اللہ کو دعا کرو اے الیکشن دے دور دے اندر آ ساڑی بڑی بڑی کمی سی اللہ انہوں دور کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین